مہمان خصوصی مہمان تاڑے میرے دلہ دی دھڑکن محترم جناب حضرت مولانا احمد حسن ساجد صاحب جو الحمدللہ تاڑے صاحب نے تشریف فرمانے انشاءاللہ انہاں دے خطاب تو بعد سارے پائیاں واسطے کھانے دا بھی اہتمام ہے، کھاؤ گے نا انشاءاللہ اللہ تعالیٰ سارے دی محنت قبول فرمائے۔ انشاءاللہ قاری صاحب دا خطاب ہوئے گا، اس تو بعد انشاءاللہ تمام بھائیاں واسطے کھانا ہوئے گا۔ تو میں قاری صاحب دے خطاب تو پہلے نعرہ لگانا چاہنا، نعرہ تکبیر شان مصطفیٰ۔ انشاءاللہ ندا مضمون بھی مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ کون پیارے پیغمبر؟ دل کردائے صفت کرا اس پیر دی جس دی انگل یارو چان چیر دی، دل کردائے صفت کرا اس پیر دی جس دی انگل یارو چان چیر دی، نبی ایڈا سونا سونا تے کمالے جاگ وچ جی دی کوئی نہیں مثالے، نبی ایڈا سونا سونا تے کمالے جاگ وچ جی دی کوئی نہیں مثالے، چودویں دے چن پاویں لکھا ہون ہاں ایک پاسے نبی پاک جے کھلون ہاں، روشنی چنہ دی ہووے کٹھی ہون نو پہنچنی جی ساکھتی نبی دے سون نو۔ محترم جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على محمد وعلى آل محمد، اللهم صل على محمد وعلى آل محمد، اللهم صل على محمد وعلى آل محمد، وبارك وسلم عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى عِندَ سِدْرَةِ الْمُنْتَهَى عِندَهَا جَنَّةُ الْمَأْوَى إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَى مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَى، لَقَدْ رَأَى مِنْ آيَاتِ رَبِّهِ الْكُبْرَى، خالقا
تیریاں نے سب مہربانیاں. کو سبحان اللہ. کتنے بیٹھا سبحان اللہ بھائی. یہ آواز ذرا سیٹ کرو, بیس بند کر دے, آواز تھوڑی کھولو, ایکو تھوڑی جی چلا. خالقا تیریاں نے سب مہربانیاں, رازقا تیریاں نے سب مہربانیاں, مالکا تیریاں نے سب مہربانیاں, مولا تیری شان نرالی, نبی ولی سب تیرے سوالی, جیڑا تیرے در تے آوے موڑے اونوں کدی نہ خالی, اسی جدوں دی ہوش سنبھالی, اسیاں تیرے درد سوالی, اور کسے در جانا نہیں, تو ہی خیراں پانیاں. خالقا تیریاں نے سب مہربانیاں. 12 بج گئے نے, پچھلی رات دا ٹائم ہو گیا ہے, ذرا مل کے اللہ دی توحیدہ ترانہ پڑھیے. خالقا تیریاں نے سب مہربانیاں, رازقا تیریاں نے سب مہربانیاں, مولا تیری شان نو ویکھاں, جھکدا کل جہان میں ویکھاں. مولا تیری شان نو ویکھاں, جھکدا کل جہان میں ویکھاں. دین تو جنہ جانا دتیاں, علی عمر عثمان نو ویکھاں. شان نبی دیاں بیویاں دا, اللہ تیرے قرآن چ ویکھاں. مومناں دیاں ماواں نے او جنت دیاں او رانیاں. خالقا تیریاں نے سب مہربانیاں, رازقا تیریاں نے سب مہربانیاں. اور تواڈے سارے جلسے دی تھکاوٹ اتارن والا جملہ محبت نال سماعت کرے آجے. مدینے نال سانو بڑا پیارے, دتے ستا رب دا یارے. جنہ پیارے اوڈے پیار نال کو سبحان اللہ. مدینے نال سانو بڑا پیارے, جتھے ستا رب دا یارے. نالی ستا صدیق گے سونا, نال ستا عمر جرارے. اللہ لے جا جلد مدینے, دل ساڈا بے قرارے. اوتے جا کے درود پڑھنا, اوتے جا کے درود پڑھنا, سینے ٹھنڈا پانیاں. خالقا تیریاں نے سب مہربانیاں, رازقا تیریاں نے سب مہربانیاں. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. زیوکار معزز سامعین و سامعات, اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے سانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی. میری دعا ہے جنہ بھائیاں اج دے پروگرام دا اہتمام کیتا, محترم قاری نصر اللہ صاحب, دیگر احباب جماعت, اہل محلہ, اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. ماشاءاللہ میرے تو قبل مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا جمیل الرحمن رحمانی صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما چکے. اللہ تعالیٰ انہاں دے علم و عمل عمر زندگی دے اندر برکت عطا فرمائے, اور تا دیر اللہ تعالیٰ اپنے دین دا کم لوے. حضرات
اج دی اس عظیم و شان سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا مقصد جیڑا بھی کو جلسہ کانفرنس درس قرآن خطبات جمعہ تقریر دا مقصد ہوندے کہ ایمان دی تجدید ہو جائے مسائل اور اکثر باتاں دا اکثر احباب نو علم ہوندہ ہے لیکن جدو بات رپیٹ کیتی جاندی ہے ایمان تازہ ہو جاندے بندہ اسلام دے قریب رہندے کتاب و سنت دن المنسلک رہندے میری دعا ہے میں مسافرہ دعا کرنا اللہ سونیا ساری زندگی کتاب و سنت دی وفا نصیب فرما یا اللہ دین تے استقامت عطا فرما خاتمہ بالخیر فرما دین تے استقامت اور خاتمہ بالخیر اے بہت بڑی نعمت ہے بہت بڑی سعادت ہے کئی لوگ ایسے ہوندے نے ساری زندگی بڑا قرآن پڑھیا ساری زندگی دین دی بڑی خدمت کیتی لیکن اخیر زمانے دندر مرتد بے ایمان ہو کے مر جاندے دعا کریا کرو اللہ خاتمہ بالخیر فرمائے اللہ اچھا خاتمہ کرے دنیا دے عزت والی اللہ موت دے شان والی حضرات جس طرح بھائی نے اعلان فرمایا کہ میرا عنوان عظمت مصطفیٰ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی عظمت اتنی بلند کیتی ہے میرے پیغمبر دا مقام اتنا بلند ہے کہ نبی پاک علیہ السلام دی عظمت آپ دی سیرت آپ دے مقام دے اندر اس وقت تک 5000 سیرت دے کتاباں لکھیاں جا چکیاں نے 5000 سیرت دیاں کتاباں لکھن دے باوجود سیرت نگار اے گل کہن تے مجبور نے کہ اسی نبی پاک دی عظمت اور آپ دی سیرت لکھن دا حق ادا کر سکے کوئی نعت خواں کوئی مقرر کوئی خطیب کوئی عالم دین کوئی شیخ الحدیث کو مصنف اللہ دی قسمیں نبی پاک دی عظمت بیان کرندہ حق نہیں ادا کر سکتا لیکن چونکہ میں کو جو ارزین لے کے ایسا بھائی نے اعلان کر دیتا میں نبی پاک علیہ السلام دے 5 ایسے اعزاز تواڈے سامنے رکھنا چاہنا جڑے اللہ تعالیٰ نے کسے نبی نو بھی عطا نہیں کیتے ایویں لوگاں غلط فہمیاں پائیاں نے وہابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے میں کہنا اللہ نے ساڈے تواڈے پیر نو کئی ایسیاں خوبیاں دتیاں نے جڑیاں کسے نبی نو بھی دتیاں نہیں دتیاں آئیے او 5 خوبیاں بس انشاءاللہ مختصراً بیان کر کے تواڈے کولو اجازت چاہواں گا توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ دا قرآن سماعت فرمانا ایمان تازہ کر دیا جانا فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا قولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر فرمایا پاک او ذات میرے والتیان کرے آجے پاک او ذات جن نے اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سیران کرائیاں اللہ کو اقبلہ معراج والی رات اللہ تعالیٰ نے رحمت کائنات علیہ السلام نے کے اعزاز عطا کیتا مختصراً بیان کرنا چاہنا نبی پاک علیہ السلام نے حضرت جبریل امین لے کر کے مسجد اقصی کے اندر پہنچے نا انبیاء صفاں بڑھا کر کے کھڑے نے انبیاء قطاراں بڑھا کر کے کھڑے نے کون جڑا آج امام اعظم دا لقب پائے گا کون جنہوں آج امام الانبیاء دا اعزاز ملے گا جدوں امامت دیاں واریاں آئیاں سیدنا حضرت جبریل نے میرے پیغمبر دی کلائی تو پکڑیا مسلح امامت دے کھڑا کر دیتا اور قیامت تک آن والے لوگاں نو پیغام دیتا جیتے میرے پیغمبر موجود
موجود ہون اوتے کوئی نبی بھی امام بن سکدا اوتے کوئی نبی بھی امام نہیں بن سکدا رحمت کائنات علیہ السلام نے انبیاء نو نماز پڑھائی تے یاد آئے شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ فرمایا کر دے سن تساں آپ ہی فیصلہ کر لینا او سبحان اللہ محبت نہ کوئی انشاءاللہ میں بالکل مختصر گفتگو کرنی ہے ایک باری گوڑے چھڑ کے ذرا سجا چوکے کہو سبحان اللہ او تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا امان دی و جتنی بھی پالی نبیان نے جتنی بھی پالی نبیان نے کی گل رہ گئی امام دی وے آمن وے آمن حدیث پیغمبر دی تنو عظمت ملے سلام دی اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے امام الانبیاء دا لقب پایا ایک غسطیے جنہوں امام الانبیاء کہتے نے انہاں دا نام کیے جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگوں ایڈا بڑا اعزاز ہے میرے پیغمبر دا نبی پاک علیہ السلام امام الانبیاء بڑے اللہ تعالیٰ نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے میرے پیغمبر نو بلایا اللہ کو اکبر اللہ پہلا آسمان نبی پاک دے قدمہ دے نیچے رہ گیا دوسرا آسمان تیسرا آسمان چوتھا آسمان پنجواں آسمان چھٹا آسمان جنہوں میرے پیغمبر چھٹے آسمان تے پہنچے دھیان کرے آجے توجہ کرے آجے حضرت موسیٰ علیہ السلام ہوئی اللہ کو اکبر اللہ میرے پیغمبر کے جان لگے نا حضرت موسیٰ علیہ السلام رو پہ حضرت جبریل نو میرے پیغمبر نے پوچھیا جبریل موسیٰ پیغمبر روئے کا دے واسطے نے حضرت جبریل موسیٰ پیغمبر نو کہندے نے موسیٰ جی کیوں روندے پیو حضرت موسیٰ کہندے نے میں اس واسطے رویا آج جڑا جوان اگے بڑھتا جا رہی ہے اے آیا میرے تو بعد وچے اے دی امت دے لوگ سب تو زیادہ جنت وچ جانگے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر ساتویں آسمان تے پہنچے نا سدرۃ المنتہا دیاں بلندیاں تے پہنچے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے پہنچنا میرے پیغمبر دا اعزاز ہے تے وہ اعزاز کیسے جدا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر فرمایا وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى عِنْدَ سِدْرَةِ الْمُنْتَهَى عِنْدَهَا جنت المأوى دوسری مرتبہ میرے پیغمبر نے سدرۃ المنتہا تے حضرت جبریل امین نو اصلی حالت دے اندر ویکھیا حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا میں سدرۃ المنتہا تے حضرت جبریل نو اصلی حالت دے اندر ویکھیا حضرت جبریل دے 600% اللہ کو اکبر اللہ 600 پر حضرت جبریل امین دے نبی پاک فرماندے نے اے سدرہ مقام سدرہ بیریو نو کیا جاندے میرے پیغمبر فرماندے نے اے دے پتے ایویں نے جویں غاتی دے کانوں دے نے تے اے دے پھالے ویں نے جویں ہجر مقام دے مٹکے نے تے مفسرین نے لکھے ہجر مقام دے مٹکے ایڈے ایڈے نے انہاں وچ 2.5 من پانی پہ جاندا ہے اللہ کو اکبر اللہ 100 کلو پانی انہاں مٹکے آندے در پہ جاندے کیا منظر ہوئے گا سدرۃ المنتہا دا میرے پیغمبر فرماندے نے جدوں میں سدرۃ المنتہا تے پہنچے آنا یہ سنور گئی اتنی خوبصورت ہو گئی کہ اے دی رنگینی اے دی خوبصورتی کوئی بندہ لفظاں دے اندر بیان کرن دی طاقت نہیں رکھ دا میں کہنا ماں سدرۃ المنتہا نو آڈر ہوئے گا فرشتیاں نو
حکم ہوئے گا سدرۃ المنتہا نو سجا دیو آج میرے محبوب نے آنے آج میرے پیارے نے آنے اللہ اکبر اللہ سرکار دی آمد ہے سدرۃ نو سجا دیو تھوڑی آواز کھول دیو یار سدرۃ سرکار دی آمد ہے سدرۃ نو سجا دیو سرکار دی آمد ہے سدرۃ نو سجا دیو محبوب نے آنا ہے جنت نو سجا دیو سرکار دی آمد ہے تڑپ جانا بڑا محبت والا جملہ بڑا پیار والا جملہ آدم تو عیسیٰ مرسل تے نبی سارے آدم تو عیسیٰ مرسل تے نبی سارے اقصا دی مسجد وچ ہاتھ بن کے کھڑے سارے آدم تو عیسیٰ مرسل تے نبی سارے اقصا دی مسجد وچ ہاتھ بن کے کھڑے سارے آقا نو امامت دا مدنی نو امامت دا اج تاج پوا دیو سرکار دی آمد ہے جنت نو سجا دیو سرکار دی آمد ہے اور بڑا پیار والا جملہ میری تو اڈی گالوں لگی جے اللہ دے حضور آقا اے عرض گزاری ہے اللہ دے حضور آقا اے عرض گزاری ہے امت تے گناہگارے پر مینوں پیاری ہے امت تے گناہگارے پر مینوں پیاری ہے تے اللہ پتہ کی کہندے میں معاف کریندا ہاں سونا میں معاف کریندا ہاں تسی بخشش دی دعا دیو سرکار دی آمد ہے سدرۃ نو سجا دیو سرکار دی آمد ہے اللہ دا قرآن کی اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ رَاهُ نَزْلَةً أُخْرَى عِنْدَ سِدْرَةِ الْمُنْتَهَى عِنْدَهَا جَنَّةُ الْمَأْوَى إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَى مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَى لَقَدْ رَأَى من آيات ربه الكبرى اللہ اللہ میں قربان جاواں اے میرے پیغمبر دا دوسرا اعزاز پہلا اعزاز رب نے نبی پاک نو امام الانبیاء بنایا دوسرا اعزاز اللہ تعالیٰ نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بچایا تے تیسرا اعزاز توجہ کرنا اللہ دا قرآن فرمایا قل یا
ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا سنیا کائنات دے لوگاں نوں اعلان کر دیو میں تہاڈا ساریاں دا رسول بن کے آیا وا۔ پہلے نبی آمدے رہے، کوئی ایک بستی دا نبی بن کے آیا، کوئی ایک شہر دا نبی بن کے آیا، کوئی ایک علاقے دا نبی بن کے آیا، کوئی ایک ملک تے ریاست دا نبی بن کے آیا۔ میرے تیرے پیر آئے، ساری کائنات دے لوگاں واسطے رسول بن کے آئے، یعنی میرے پیغمبر دی رسالت عالمگیر رسالت ہے۔ ایک ملک واسطے نہیں، دو ملکاں واسطے نہیں، 5-10 ملکاں واسطے نہیں، میرے پیغمبر تا قیامت ہر ایک انسان واسطے اللہ دے رسول بن کے آئے۔ اللہ اکبر، خاص اعزاز میرے پیغمبر دا کسے نبی دے حصے دے اندر بھی نہیں آیا۔ لو چوتھا اعزاز تواڈے سامنے بیان کراں۔ اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میرے پیغمبر تو پہلا جنہیں نبی آئے، ہر نبی دے بعد نبی آیا، ایک دے بعد دوسرا، دوسرے دے بعد تیسرا، تیسرے دے بعد چوتھا، 1.25 لاکھ انبیاء آئے، ہر نبی دے بعد نبی آیا۔ میرے نبی دے بعد ان قیامت آئے گی، نواں نبی آ سکدا نہیں، آ سکدا نواں نبی نہیں آ سکدا۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے ہر نبی نو ایک ایک تاج پہنایا نبوت دا۔ میرے تیرے نبی نو رب نے 2 تاج پہنائے، ایک نبوت دا، ایک ختم نبوت دا۔ اللہ اکبر، ہن قیامت آ سکدی ہے، میرے پیغمبر دے بعد کوئی نبی آ سکدا؟ گاڑ کے بولو کو نبی آ سکدا؟ اللہ اکبر، اللہ دے تمام انبیاء اس دنیا تو رحلت فرما گئے سوائے حضرت عیسیٰ تو۔ اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ نو آسماناں تے زندہ اٹھا لیا۔ قرب قیامت حضرت عیسیٰ نو اللہ تعالیٰ نازل کرے گا۔ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا دمشق دی ایک مسجد دے مینار تے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا۔ حضرت عیسیٰ فرشتیاں دے پراں تے پیر رکھ کے یا مقامی لوگ سیڑھی لگا کر کے حضرت عیسیٰ نو اتارن گے۔ فجر دا وقت ہوئے گا، حضرت عیسیٰ مسجد دے اندر داخل ہون گے، والاں دے اندروں پانی دے قطرے گردے پے ہون گے، جویں تادا کو بندہ غسل کر کے آئے۔ امام مہدی مصلی تے کھڑے ہون گے، حضرت عیسیٰ نو ویکھ کے پہچان جان گے، مصلی چھڑ دین گے، کہن گے آئیے حضرت نماز پڑھائیے، تسی اللہ دے رسول ہو، تسی اللہ دے نبی ہو۔ اے رائے وینڈ 3 مرلہ سکیم دے عباسیہ، اللہ دی قسم میرے تیرے مقدرام دے کیا کہنے، میرے تیرے نصیبان دے کیا کہنے۔ رب نے سانو کیڑا نبی عطا کیتا ہے، کیڑا شانہ والا پیغمبر عطا کیتا ہے۔ امام مہدی کہن گے عیسیٰ جی نماز پڑھاؤ، تسی اللہ دے نبی ہو۔ حضرت عیسیٰ فرمان گے مہدی نماز تو پڑھائیں گا، میں تیرے پیچھے نماز پڑھاں گا، مہدی تو امام بنے گا، میں تیرا مقتدی بنا گا، کیونکہ آج میں امام نہیں بن کے آیا، میں محمد دا غلام بن کے آیا ہوں۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ جے عیسیٰ پیغمبر آن گے تے او بھی میرے پیغمبر دے امتی بن کے آن گے، نبی بن کے نہیں آن گے۔ پھر کیوں نہ محبت دا ترانہ پڑھ جاواں، اوے بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے۔ ایک باری جاگ کے وکھا دیو، تمہیں ہاتھ چوکے کو سبحان اللہ۔
माई आमिना दा जो लाले सारी दुनिया चों बेमिसाले अम्मा आमिना दा जो लाले सारी दुनिया चों बेमिसाले बीबी आमिना दा जो लाले सारी दुनिया चों बेमिसाल गल मुकद्दरा दी की सुनावा गल मुकद्दरा दी की सुनावा आके गलीमा मैं वारी जावा सोना मुखड़ा हाय सोना मुखड़ा सोनी चाले सारी दुनिया जो बेमिसाल रा मिलके मिनल सारे पढ़ो ना माई आमिना दा जो लाले सारी दुनिया चो बेमिसाल तुसा खिंच के कहना बेमिसाल माई आमिना दा जो लाले सारी दुनिया बेमिसाल सारे पढ़ लो जिन्हें जिंदगी के अंदर कदी नात नहीं पढ़ी अज वो भी नबी पाक दे नात खाना के अंदर शामिल हो जाए ताकि कयामत दा दिन होए जिते सोने दे नात खां खड़े होण ओदा भी नाम उन्हां दे अंदर आ जाए माई आमिना दा जो लाले मुहब्बत नाल पढ़ना जे प्यार नाल पढ़ना जे अदब नाल पढ़ना जे एहतराम नाल पढ़ना जे माई आमिना दा जो लाले सारी दुनिया चो बेमिसाले बीबी आमिना दा जो लाले सारी दुनिया चो बेमिसाले ते ऐ जेड़ा मैं जुमला पढ़ लगा वा यकीनन तेनू करंट लाएगा मुहब्बत मुस्तफा दा फुल बैटरी चार्ज होएगी मुहब्बत मुस्तफा दी अल्लाहु अकबर दिल के अंदर से आपा दी अकीदत ते मोहब्बत बैठ जाएगी तड़पेगा इंशाअल्लाह जरूर तड़पेगा सिद्दीक उमर दी क्या बात है सिद्दीक उमर दी क्या बात है मिलिया जिन्हां नूं सोने दा साथ सुते अज भी हाय सुते अज भी आका दे नाले सारी दुनिया चो बेमिसाले माई आमिना दा जो लाले सारी दुनिया चो बेमिसाले चार एजाज मेरे पैगंबर दे पंजवा एजाज आखिरी बयान करा बात एक लेके जावा अल्लाह दा कुरान फरमाया वा मिनल लैली वा तगज्जत बिही नाफिलतल लक असा अय्या बाता का रब्बुका मकाम महमूदा अल्लाह अल्लाह कुर्बान जावा ये मेरे पैगंबर दा इजाद खास इजाद अल्लाह मेरे सोने रात दा क़याम साडे नाम कर दियो मुकामे महमूद असी तुहाडे नाम कर देंगे अल्लाह अकबर इको बनाया रब ने मुकामे महमूद ते किदे वास्ते मेरे तेरे नबी वास्ते अल्लाह अकबर थोड़ी जी तफसीर बयान करिए ते गल मुकाइए नबी पाक फरमाते ने बुखारी पाक दी रवायत है लिकुल्ली नबीइन दावत मुस्तजाबा हर नबी नु अल्लाह ताला ने दुनिया ते एक दुआ दा मौका अता कीता हर नबी ने अपनी अपनी दुआ दुनिया ते मंग ली अल्लाह ने उस दुआ नु फौरन कबूल कीता मेरे पैगंबर
پیغمبر فرماندے نے اللہ تعالیٰ نے وہ موقع مینوں بھی عطا کیتے میں اس دعا نو ذخیرہ کر لے اپنی امت واسطے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے اس دعا نو ذخیرہ کر لے میرے تیرے واسطے اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا لوگ نبیوں کولوں ہوندے ہوندے حضرت عیسیٰ کول آن گے حضرت عیسیٰ کہن گے میں رب دی بارگاہ دے اندر نہیں جا سکدا اللہ اکبر اللہ ایک مشورہ دینا وا اذهبوا الی محمد صلی اللہ علیہ وسلم جاؤ چلے جاؤ محمد وال چلے جاؤ صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم میرے پیغمبر تو بغیر گزارا دنیا تے بھی نہیں تے آخرت دے اندر بھی نہیں اسی اسے واسطے کہندے پھرنے ہاں میرے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ بڑا عرصہ پہلے کہہ گئے میرے یزدانی شہید وجد دے اندر آ کے پڑھ گئے میرے عبداللہ شیخ پوری محبت نال پڑھ گئے اے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا محمد نو چھڈیا صلی اللہ گاج کے بولو صلی اللہ جنہ پیارے دی محبت نال بولو صلی اللہ محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا جتے آدم تے عیسیٰ موسیٰ بھی ڈولے و یوسف تے یونس لکن سارے اولے ہر ایک پیغمبر ایغو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نیوڑا اللہ کو اکبر اللہ عیسیٰ پیغمبر کہنگے اذهبوا الی محمد صلی اللہ علیہ وسلم چلے جو محمد کی طرف چلے جو صلی اللہ علیہ وسلم لوگ چل دے میرے پیغمبر کوڑے چلے جانگے لمبی گدی سے مختصر کرنا چاہنا نبی پاک فرماندے نے میں اپنی امت دے لوگاں نو نال لواں گا چل دیاں اللہ دے رستے قریب چلا جاواں گا او مقام جس مقام دے بارے قرآن کہندے ایا باسا کا ربو کا مقام محمودہ مقام محمود تے پہنچ کر کے نبی پاک فرماندے نے میں سر سجدے جمد رکھ دیواں گا مینوں نہیں پتا میں کنہ جملیاں نال رب دیاں تعریفاں کراں گا میرا رب مینوں اپنی تعریف دے جملے سکھاندا جائے گا میں پڑھدا جاواں گا اللہ کو اکبر اللہ پھر رب دی رحمت جلال دے اندر آئے گی محبت دیاں گلاں پیار دیاں گلاں میرے پیغمبر فرماندے نے اللہ فرمان گے ارفع رأسک یا محمد اشفا تو شفا سال تو عطا سونے اپنا سر مبارک اٹھاؤ نا منگو میں عطا کراں سوال کرو میں عطا کر اپنیاں بے وفائیاں ویکھ لے وفادار بن جا سونے دا وفادار بن جا آج تم بے وفائیاں کرنے میرے پیغمبر نے اللہ دی قسمیں معراج والی رات سدرات المنتہا دیاں بلندیاں تے پہنچ کے امت نہیں بھلایا کل قیامت والے دن مقام محمود تے سجدے دے اندر سر رکھ کے بھی میرے پیغمبر کہنگے اللہم امتی اللہم امتی اللہم امتی اللہ سونیا میری امت اللہ فرماندے نے سونیا کی کہنا چاہنے اللہ میری امت دا کے صاحب لے لے اللہ فرمان کے سونیا تسی میری بارگاہ دے اندر سفارشی بن کے آئے ہو جاؤ تواڈی سفارش من کے میں تواڈی امت دا 70 غدار بندہ بغیر حسابوں جنت پہ چھڑے آئے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر پھر سر سجدے دن رکھ دینگے اللہ جی امت زیادہ ہے گنتی تھوڑی ہے امت زیادہ ہے گنتی تھوڑی ہے اللہ فرماندے نے سونیا اساں وعدہ کیتا سی والا سوفا یعطی کا رب کا فترزا سونیا سا تانوں راضی کرنے فرمایا سونیا میں 70 غدار بغیر حساب جنت بھیجنے تے 70 غدار ایک ایک دن حال 70 غدار بغیر حساب جنت پہ چھڑی آئے
اللہ اکبر اللہ میرے پیغمبر پھر سجدے دے اندر سر رکھ دین گے اللہ گنتی تھوڑی ہے میرے امتی علی تک بھی موجود نے اللہ فرمان کے سونیا جاؤ جڑے تواڈے امتیاں دے سینیاں دے اندر رائی دے دانے دے برابر ایمان ہے اساں انہاں نوں بھی جنت دے چھڈیا ہے اللہ جی علی تک بھی میرے امت باقی نے اللہ فرمان کے سونیا جاؤ تواڈی امت دے جنہاں دے دلاں دے اندر رائی دے دانے دے چوتھے حصے دے برابر بھی ایمان ہے اساں انہاں نوں بھی جنت دے چھڈیا ہے میرے پیغمبر پھر کہن گے اللہم امتی اللہ فرمان کے سونیا اساں کو تانوں رنج کرنے اساں کو تانوں خالی لٹانے سونیا جاؤ جڑے تواڈے امتی نے میرے نال شرک نہیں کیتا میں انہوں جنت عطا کر چھڈیے اللہ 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 فرمان گے سونیا جنہ ساری زندگی میرے نال شرک نہیں کیتا میں انہاں نوں بھی جنت عطا کر چھڈیے اس حدیث دا ترجمہ کر لئیے دن غشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا سبحان اللہ کو تواڈی جان چھڈا یہ مطلب کہ بیٹھے ہوئے ہیں کو سبحان اللہ دن غشر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا دن غشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا اسی امت دے گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا دن غشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا جتوں کلی نبیاں نے نہ کرنی جتے کلی نبیاں نے نہ کرنی میرے پیر نے ہوتے خاں کرنی کل نبیاں میرے آقا نو کل نبیاں ساڈے آقا نو اپنا امام بڑھا لینا کل نبیاں میرے آقا نو اپنا سردار بڑھا لینا دن غشر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا دل تھامیا جے بڑا وڈا جملہ پڑھ لگا میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج سی میں منیا جنت بہوں سونی پر اس دن اسی تے عروج سی اس وچ جدوں میرے آقا نے جنت وچ جدوں میرے آقا نے سنیارا ڈیرا لا لینا سنیارا ڈیرا جنت وچ میرے آقا نے جنت وچ میرے آقا نے سنیارا ڈیرا لا لینا دن غشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا اللہ دا قرآن فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا
پانچ اعزاز میرے پیغمبر دے امام الانبیاء صرف میرے پیغمبر سدرۃ المنتہا تے پرونے میرے پیغمبر کائنات دے لوگو ختم نبوت دا تاج میرے پیغمبر دے سر تے عالمگیر رسالت صرف میرے پیغمبر دے کول مقام محمود صرف میرے نبی واسطے اے پانچ اعزاز صرف نبی پاک دے گیسے دے اندر آئے نے کسی اور دے گیسے دے اندر نہیں آئے اے ساری گفتگو دا نچوڑ اے نالب نام دے اندر بیان کر کے بات ختم کرنا چاہنا میرے آقا دیاں صفتاں پہ اکار دا زمانہ رائے ونڈ والے بھی شامل ہو جان کھچ کے کو سبحان اللہ میرے آقا دیاں صفتاں پہ اکار دا زمانہ میرے مدنی دیاں صفتاں پہ اکار دا زمانہ میرے آقا دیاں صفتاں پہ اکار دا زمانہ سب سونے تو سوگینا حسنین دا نانا سب سونے تو سوگینا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے چنگرا میرے آقا دا ہائے چنگرا میرے آقا دا جی میں غسن خزانہ چنگرا میرے آقا دا جی میں غسن خزانہ میرے آقا دیاں صفتاں تے سارے بھلکھے دور ہو جان گیا جملہ سن کے کیوں آنکھم چنورے گا کیوں آنکھم چنورے گا کیوں آنکھم چنورے گا کیوں آنکھم چنورے گا جگ جانتا سارا میرے آقا مدنی داتے چنوی دیوانہ میرے آقا مدنی داتے چنوی دیوانہ میرے آقا دیاں صفتاں اللہ سونے دا تابعدار بنائے سونے نال پیار ہے نا ماشاءاللہ سارے انو پیار ہے ذرا دو میں ہاتھ کھڑے کرو گا ماشاءاللہ انجی چہرے تے پھیرو گا کو پیار ہاتھ وچ آیا کہ نہیں ماشاءاللہ جنہاں دے ہتھاں وچ آیا مبارک ہوئے تے جنہاں دا اوتھے ہی رہ گیا ہے اللہ تعالیٰ پیار پورا کرن دی توفیق عطا فرمائے سونے نے کیسیاں وفاواں کیتیاں نے تے قیامت والے دن بھی وفا کرنی ہے تے اسی بے وفا امتی بنے پھرنے ہیں وفا کرنی چاہی دی ہے اچھا کرنی چاہی دی کرنی چاہی دی کہہ رہے ہیں شان علی تے نظم سنا دے میں ضرور سناواں گا لیکن پورے مجمع دے اندر ایک ادھا بندہ تے وعدہ کرے نا میں داڑھی رکھاں گا ماشاءاللہ کھڑے ہو نظر تیری آئی نہیں ہے تک ماشاءاللہ اللہ استقامت عطا فرمائے وہ وعدہ کرنا ارادہ کر لے توفیق دے استقامت دے تے میں حکم ضرور پورا کرنا چنگا لگ دے علی والا کو سبحان اللہ علی والا چنگا لگ دے نا میرے علی دی داڑھی بڑی سونی سی میرے علی دا عقیدہ بھی بڑا سونا چنگا لگ دے علی والا پیارا لگ دے علی والا
میں کیا گل ٹھیک ہے علی والا بھی چنگا لیکن ڈنڈی نہیں مارنی چاہیے چنگا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا چنگا لگ دے علی والا چنگا لگ دے نبی والا چنگا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا تواڈے جذبات دی ترجمانی کر لگا دھیان کرے آجے چنگا لگ دے صدیق والا چنگا لگ دے فاروق والا چنگا لگ دے صدیق والا چنگا لگ دے فاروق والا چنگا لگ دے غنی والا چنگا لگ دے علی والا چنگا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ پاک ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما میرے اللہ جنہ بھائیاں اج دے پروگرام نو ترتیب دیتا ہے کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرما میرے اللہ ساڑی حاضری قبول و منظور فرما کے ساڑے واسطے ہدایت اور نجات دا سبب بنا یا اللہ میرے تو پہلا علماء نے بڑے جاندار شاندار خطابات فرمائے میں طالب علم نے بھی یا اللہ سبق سنائے یا اللہ جو اچھا ہویا تیری رحمت نہ ہوئے جو کمی کتائی ہوئی ہے ساڑی طرف ہوئی ہے یا اللہ حاضری قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا یا اللہ ساڑے سارے تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما یا اللہ میرے سمجھ میں دندر میرا کوئی بھائی میری کو بہن بے اولاد نے اپنی رحمت نیک سالین روی اولاد عطا فرما یا اللہ جڑے مقروض نے قرضے اتار دے یا اللہ جڑے بے مکان نے اپنے مکان عطا کر دے یا اللہ جڑے بے روزگار نے اچھا روزگار عطا کر دے یا اللہ دو بہنہ بیمار نے انہاں دعا واسطے کیا یا اللہ انہاں پہنہ نو صحت عطا فرما یا اللہ ایک بہن دے دو بچے قرآن پاک حفظ کر رہے ہیں یا اللہ انہاں بچیاں نو اپنی ماں دی اکھاں دی ٹھنڈک بنا اپنے باپ دی اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ انہاں بچیاں نو قرآن پاک دے حافظ تے قاری بنا یا اللہ ساڑی اولاد نو بھی نیک بنا 5 وقت دے نمازی بنا دین دے خادم بنا یا اللہ ختم نبوت دے چوکیدار بنا ناموس صحابہ دے پہرےدار بنا یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما یا اللہ پاکستان دے اندر امن پیدا فرما پاکستان دے اندر استحکام پیدا فرما یا اللہ پاکستان دی معیشت مضبوط فرما پاکستان دے یا اللہ ادارے مضبوط فرما یا اللہ پاکستان دے محافظاں دی حفاظت فرما یا اللہ پاکستان دے اندر یا اللہ کوئی ہمدرد خیر خواہ حکمران پہ دے یا اللہ لوگ مہنگائی دی وجہ کر کے پریشان نے میرے اللہ یقیناً ساڑے عمال دا ساڑے گناہاں دا نتیجے لیکن مالکہ ساڑے عملہ والنویک اپنی رحمت والویک کے ساڑے حال تے رحم فرما اللہم ارحم علی حالنا ولا تنظر الی سوء اعمالنا اے شاہا میرے والدین سمیت جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے یا اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ انہاں دیاں قبراں نو